أذبحك فانظر ماذا ترى يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. اللہ کلا جہان دا مالک ہے، سب اس دے حکم دی تعمیل کر دے. اللہ کلا جہان دا مالک ہے تے سب اس دے حکم دی تعمیل کر دے. او دے اگے عرض دن راتی سب حاکم محکوم وکیل کر دے. تے جدی چاہے او عرض منظور کر لے، تے جدی چاہے او عرض منظور کر لے. تے جدی چاہے او رد اپیل کر دے. او دے سامنے کوئی نہیں بول سکدا، جو چاہے او رب جلیل کر لے. حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، انہ علیم بذات الصدور. او ذات جنہیں تانوں تے منوں پیدا فرمایا ہے، انسان بنایا ہے، مسلمان بنایا ہے، آخری نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے وچوں پیدا فرمایا ہے. درود و سلام امام کائنات، امام آدم، مرشد آدم، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، ذوالحجہ دا چاند نظر آ چکے ہے. نبی علیہ السلام نے فرمایا ذوالحجہ دے جڑے 10 دن نے، یکم ذوالحج تو لے کے فرمایا اینا 10 دنانوں ایک سال دے اندر سب نالو بہترین اگر کوئی دن نے، اے فضیلت والے اے 10 دن نے. نبی علیہ السلام نے فرمایا جڑی لیلۃ القدر دی رات ہے، انہاں دنانوں اس رات دے نال جوڑیا گیا ہے. انہاں راتاں دی عبادت، نفل پڑھنے، صدقہ خیرات کرنا، قرآن پڑھنا، یہ بہت زیادہ افضل ہے. اور نبی علیہ السلام نے فرمایا اللہ دے پسندیدہ یہ دن نے، تے عمل صالح نیک کرنا انہاں دناں دے اندر باقی دناں نالوں زیادہ اللہ پاک اجر و ثواب عطا فرما دیندے نے. نبی علیہ السلام اس عشرے دی اتنی فضیلت ہے. نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ ذی الحج دا چاند نظر آ جائے، اپنے جنہاں نے قربانی کرنی ہے اپنے بال نہ کٹواون، ناخنوں نہیں کٹنا. جیڑا بندہ ناخنوں نہیں کٹدا، بال نہیں کٹواتا، انہاں دناں دے اندر قربانی کردا، نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک زندگی دے گناہاں نوں معاف فرما دیندے نے. تے جیڑا بندہ قربانی نہیں کر سکدا، استطاعت نہیں رکھدا، فرمایا کہ جدو ذی الحج دا چند نظر آ جائے وہ اپنے بال نہ کٹوائے، ناخنوں نہیں صاف کرنا.
جیڑا ناخناں نو نہیں صاف کردا، بالاں نو نہیں کٹواندا، فرمایا 9 دن گزاردا ہے، عید والے دن اپنے بالا نو ناخنا نو کٹ لیندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو قربانی نہیں کیتی پھر بھی قربانی دا ثواب عطا فرما دیندے نے۔ حضرات اللہ پاک تے نام جدو میں پڑھ رہا سا نا، لکھ رہا سا، بار بار میرے ذہن اندر ایک گال آ رہی سی کہ اللہ پاک بہانے لبدے نے کسے طریقے بندہ میرا آ کے گناہاں دی معافی مانگے۔ کدی روزے دا اللہ پاک حکم دیندے نے، کدی اللہ پاک تکبیرات پڑھن دا حکم دیندے نے، کسے نہ کسے طریقے بندہ اپنی زندگی اندر ہی اپنے گناہاں دا کفارہ ادا کرے، کسے نہ کسے طریقے اپنے گناہاں نو معاف کر لوے اور نیکیاں کرے۔ قیامت والے دن یاد رکھیا جی بندے نو ایک ایک نیکی نو بندہ ترسدا پھرے گا۔ اے اللہ پاک نے اے 10 دن اندر 2-3 دن تے گزر گئے، بہت زیادہ اجر و ثواب ہے انہاں دناں دے اندر نیکی کرنا۔ اللہ پاک سانو نیکی دی توفیق عطا فرمائے۔ اے پچھلے جمعے اندر جتھوں میں چھڈیا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دسے اپنے بیٹے نو تے بیٹے نو نال لیا۔ توجہ کرنا، مینا دے موقع تے میدان اندر جا کے حضرت ابراہیم نے چھڑی نو ہاتھ دے اندر پھڑیا تے بیٹا اسماعیل باپ نے بھی اللہ دی کدی موڑی نہیں اور بیٹے نے بھی اللہ پاک دی فرما برداری کردیاں ہویاں بڑی محبت نال ہما تن گوش ہو کے بیٹھنا اللہ تہاڈا میرا بیٹھنا قبول فرمائے۔ عزیزان من آ میرے آ مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قلب اطہر تے قرآن نازل فرمایا۔ آکھیا سونیا والضحا دے چہرے والیا، واللیل اذا سجا دیا، کالیاں زلفاں والیا، علم نشرح لک صدرک دے سینے والیا، ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والیا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دے سونے ہتھاں والیا، یاسین دی سرداری والیا، یا ایوہ المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والیا، اچیان والیا، اچی شان والیا، بڑے باغ والیا، بڑے راج والیا، او لڑ لگیاں دی اچھی لاج والیا۔ سونیا اعلان کر دیو قرآن اللہ دا اساں تواڈے سینے تے نازل فرمایا۔ قرآن پڑھ پڑھ کے اے صحابہ نو اے پیغام پہنچا دیو نا، اللہ نے قرآن اپنے محبوب نبی دے سینے تے نازل فرمایا۔ فرمایا یا بنی، حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو خواب دسیا اپنا، فرمایا یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ فرمایا میرے بیٹے، یا بنی، بنی بیٹے نو کیا جامدہ بنیا اے میرے بیٹے میں ایک تینوں خواب دسنا چاہنا وا۔ حضرات یاد رکھیا جی اے بیٹے دے اندر، اس باپ دے اندر زمین آسمان دا فرق ہے۔ آج ساڑھے معاشرے دے اندر اتنی گل پہ باپ اپنے بیٹے نو کہہ دے وے ایتھے پرچے ہو جاون،
تے ایتھے بڑا بڑا معاملہ بن جاوے میں صدقے جاواں ایسے بیٹے دو فرمایا بابا کی خواب دیکھیا جے فرمایا یا بنیا انی ارا فی المنام جدو میں سو گیا ماں اللہ نے مینوں خواب دے اندر دکھایا میں تیری گردن تے چھری پیا چلانا ماں اور نبیاں دے خواب سچے ہوتے جے اللہ وحی بھیج دے یا خواب دے اندر رہنمائی کر داوے فرمایا بیٹے میں گردن تے چھری چلا رہا ماں انی ازباہو کا فانظر ماذا ترا فرمایا کہ تیری کی رائے لئیے حکم تیری کی گالے تے بیٹا انج داوے صدقے جاواں قیدہ یا آبتی فعل ما تؤمر فرمایا بابا میرے ابو جان تو اڈا حکم نہیں ہے اے تے رب دا حکم ہے میں راضی ہاں جویں اللہ نے چاہیا اونج کر لو اے ماں باپ کافر بھی ہون اے نام دا ادب تیرے تے ضروری ہے اپنے ماں باپ دے حکم نو نہ موڑیا کر اپنے والدین جتھوں روک دیون روک جایا کر جتھے کھلاڑ دیون کھڑا ہو جایا کر اگلیاں پچھلیاں تے اگلیاں چونکے چنانچہ انج دیاں گلاں اپنے ماں باپ دے سامنے نہ کریا کر میں صدقے جاواں تے آمدے نے ستجدونی انشاء اللہ من الصابرین فرمایا بابا اپنا خواب پورا کرو نا تے میں چھری دے نیچے لیٹن واسطے تیار ہوں تے بابا من الصابرین میں صبر کر کے دکھاواں گا بابا میں تحمل مزاجی دا حق ادا کر کے دکھا دیواں گا ابراہیم اپنے بیٹے نو سینے نال لا لیا فرمایا میرے پترا رب پاک دیاں ازمائشاں بندیاں تے آوندیاں نے اللہ کسے نہ کسے طریقے ازمایا کردا جے کدی اولاد دے کے بھی ازماندا اللہ کدی واپس لے جا کے بھی ازماندا اللہ کدی بیماریاں در پا کے ازماندا اللہ کدی شفاواں دے کے ازماندا کدی بھوکیاں رکھ کے ازماندا تے کدی میرا بادشاہ رزق دے کے بھی ازمایا کردا تے جیڑا او دی ازمائش اندر پورا آ جاندا اللہ اونوں راضی بھی کر دیندا جے اے تے نبیاں تو معاملہ چلدا آ رہا وے اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں اے کافر فاسق فاجر لوگو تے لوٹ دینے موج بہاراں حد کڈ بہشت حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال رلایا حضرت نو نبی نے تے کتنا دکھ اٹھایا اے چیر دیتا زکریا تائیں تے سر تے رکھ کے آری اللہ بلوں مصیبت آئی ایوب دے تن لائی بیماری تے پھر مصیبت بھاری فرمایا اللہ نبیاں نو میں ازمان دارے تے بیٹا اسماعیل کہندہ بابا آؤ چلیے اللہ دا حکم پورا ہو جاوے میرے ابیرہ منادہ میدان ایک پتھر دے قریب ابراہیم نے انج بیٹے نو لٹایا تے اسماعیل فرما دینے فرمایا بابا اے چھری تیز کر لو جلدی جلدی میرا گردن تان تو میری گردن تے جلدی چھری چلا دے آجے فرمایا بابا مینوں الٹا کر کے لٹایا دے کتے میرے تے دونوں ترس نہ آ جاوے رب دا حکم پورا نہ ہو سکے تے فرمایا بابا اے چھری چلا کے دور ہو جایا جے کتے میرا خون تواڈے کپڑیاں تے نہ پہ جاوے کتے میں بے ادباں دے وچوں ہی نہ ہو جاواں اللہ ساریاں
نو انج دی اولاد عطا فرما دیوے اے ماں باپ تے اولاد نیک ہووے تے والدین ساری زندگی خوش رہندے جے ایک بچہ بھی پیڑا نکل آوے تے ماں پیاں دیاں نیندرہ اٹھ جاندیاں نے رات دیاں ساری ساری رات کہیں دیاں نے اللہ ایسے ساڑے بچے نو ہدایت دے دے اے میں بڑے بڑے بزرگانوں روم دیاں ویکھے آجے پتر پیڑا نکل آوے تے ماں پیاں دی عمر کم ہو جام دیئے رو رو کے اکھاں دی بنائی ٹور جام دیجے رو رو کے ہڈیاں دی بکھ بن جام دینے جنہ اترنا فرمانی تے اترام دینے باپ دے سامنے کھڑا ہو جام دینے والدین نو ددکار دین دینے ماں باپ نو پریشان کر دین دینے تے جدو اسماعیل علیہ السلام نا اینجل لیٹ جام دینے تے چاند وسیعتاں کی دیاں پینتا کی آم دینے اے پہلی وسیعت اسماعیل فرمائی پہلی وسیعت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسا کمزور متا وڈے ناکائی ہووے تکلیف میرے تائیں فرمایا بابا چھری چید کرو اے نہ ہووے میں چھری دے نیچے اے وڈے نا تے میں چھری دے نیچے تڑف دارواں جلدی جلدی چھری چلایا جے میری جان نکل جاوے تے میرے نبی نے جانور واسطے بھی حکم دیتا ہے فرمایا قربانی دا جانور لینا تے جلدی جلدی چھری تیز کر کے جلایا کرو زیادہ انہوں تکلیف نہیں دینی اللہ نے اوہی حکم دے دیتا وے قربانی دے جانور تھے اگلی گل سنے ہم دے فرمام دینے دوسرا بن لو لتا باوامی میریاں زبا دے ویلے تڑفاں میں چار چفیریاں ہواں بے ادباں وچوں نہیں تیجی وسیعت تھوڑی عمر وڈیریے تیجی وسیعت تھوڑی عمر وڈیریے تھوڑے ہتھوں ہونا لکھی موت میریے صبر کمائیو رکھیو وڈی دلیریے صبر بنا ہونا چارہ نہیں تے چوتھی وسیعت حضرت اسماعیل فرمان دینے چوتھی وسیعت حضرت بولنا جاویو میرا سلام میری امی نو پچاویو چوتھی وسیعت حضرت بولنا جاویو میرا سلام میری امی نو پچاویو آگے پرونا ٹور چلے اگلی گل فرمام دینے میرا سلام میری امی نو پچاونا آگے ہن چھیتی ٹور چلے پرامنا خدمت دا موقع ملیا نہیں تے پنجویں وسیعت حضرت کرم کما دو لہو پر یا کرتا میری مانو پچا دیو صبر کماوے اونو نصیحت فرما دیو میں ہونا آونا نہیں تے اگلی گل فرما دینے جیڑی جہانی میرے جیڑے نہانی دوستان دی گل جیڑے نہانی میرے نال سن کھیڑ دے اپنے
بیلیاں سجنا واسطے نصیحت پہ کر دینے جیڑے سیحانی نال میرے سن کھیل دے پھر دسے کٹھے جیویں پھول رویل دے او نہ ہون ساڑے گل آمن کھیل دے ایک لگے گی آگ لگے گی میری اماں تائیں فرمایا بابا او جڑے میرے نال دوست کھیڑ دے سن انہوں نے کیا جے ہون میرے گھر نہ آون اے نہ ہووے میری ماں انہوں نے بے کے روم دی روے آنسو بہام دی روے حضرت اسماعیل علیہ السلام نے چھری پکڑی لٹا لیا بیٹا نہ بیٹا بیٹے نو تکلیف ہوئے ماں باپ دے کولوں برداشت نہیں جے ہوندی اپنی چھری ہاتھ اندر پکڑی اے الفاظ اور کلمات ادا کیتے سنیں ہم دے درہ عزیزان من آمریہ مسلمان ویرا رب دے خلیل حضرت ابراہیم علیہ السلام حضرات چھری نو تیز کر لے آوے تے رب دا قرآن اعلان کر لے آوے فرمایا وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمَ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ حضرت ابراہیم علیہ السلام نے جو چھری جلدی نل چلائیے اپنی اکھاں بند کر لیاں نے بیٹا اے نہ بیٹا اکھیاں بند کر لیاں نے تے اللہ دا حکم ہویا فرمایا جبریل لبیک یا رب جلیل کی حکم ہے فرمایا جنت دے اندروں دنبا لے جا اسماعیل نو کاٹ دے تے دنبے نو نیچے رکھ دے اللہ دا حکم آیا تے اسماعیل علیہ السلام نیچے لیٹے نے تے حضرت ابراہیم علیہ السلام پڑھ دینے بسم اللہ اللہ اکبر اے پڑھ لے آوے تے چھوری جلدی نل چلا دیتی گئی ہے حضرت اسماعیل کھڑے مسکرارے نے حضرت ابراہیم چھوری چلا کے اینج اکھیاں نو کھولے آوے تے ویکھیا بیٹا سامنے کھڑائے اللہ نے جانور جنت دے اندروں پیج دیتاوے فرمایا خلیل ساڑے اور ساری زندگی ساڑیاں مانداریاں میں اساں تیرے بیٹے دے بچوں اپنا آخری نبی محمد نو پیدا کرنا میں صلی اللہ علیہ وسلم اور کچھ امتحان اللہ لیندہ دے تے اللہ پاک بڑیاں شانہ دے دیمدہ دے اس بندے نو حضرت ابراہیم علیہ السلام دی سنت فرمایا قیامت دا دن ہوئے گا قیامت تک آن والے لوگ تواڈی اس سنت نو پورے کر دے رونگے اللہ دا حکم مان دے رونگے حضرات انہا جائیے انہا 10 دن عمل رب کائنات فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم والفجر والیال عشر والشفع والوتر واللیل اذا یسر حل فی ذالک قسم لذی حجر سورۃ فجر دے اندر اللہ نے فرمایا والفجر والیال عشر منو فجر دے وقت دی قسم فرمایا والیال عشر تیاں پارے تھے اللہ نے انہاں 10 دنوں دی قسم اٹھائی 10 دنوں دی فرمایا منو ذی الحجہ دے 10 دنوں دی قسم فرمایا اے دن بڑے آلہ نے اے جڑے 10 دن بڑی عظمت والے نے میرے ابیرہ میرے آقا فرمان دینے آقا علیہ السلام فرمان دینے اور نوجوانوں
اے حدیث سنیا دے آقا فرماندے نے انہاں 10 دناں دے اندر جیڑا بندہ ایک کلمہ پڑھ دے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد فرمایا جڑا اے تلبیہ پڑھدا رہندا وے اللہ پاک اجر و ثواب عطا فرما دیندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر بازار دے اندر جدوں ذی الحجہ دا چان نظر آ جاندا بازار دے اندر جا کے اے تلبیہ پڑھ دے رہندے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اے تلبیہ پڑھ دے رہندے تے نالے بازار دے اندر جان والے لوگاں نو پڑھان دے رہندے میرے آقا علیہ السلام فرمان دے نے اپنے خیمے دے اندر نا اے تلبیہ پڑھ دے رہندے تے جدوں آواز سن دے صحابہ او بھی نال پڑھنا شروع کر دیندے اللہ اکبر ادا معنی ہے اللہ بہت بڑا وے حضرات نام 10 دناں دے اندر اے تلبیہ تے اللہ پاک دی حمدہ ثناواں نو بیان کر دے رہنا اے بہت بڑا اجر و ثواب سنیا دے دارا اے نوجوانوں اے پورا سال گانے بولن والے آؤ اے پورا سال گالیاں بکھن والے آؤ اے پورا سال اللہ دی نافرمانی والے الفاظ بولن والے آؤ اے نا 10 دناں دے اندر اللہ پاک دی تعریف اندر اے جملے بھی بول لے تیری زبان نو فالج نہیں ہوئے گا تیری زبان دے اندر اللہ تیری زبان اندر تشہیر پیدا کر دے گا اے پورا سال بھی تے بڑیاں بڑیاں گلاں کرنا میں اے تلبیہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اے تلبیہ اپنی زبان تے جاری کر لے اللہ پاک گناہاں معاف کر دے گا اللہ پاک تیری زندگی دراز کر دے گا اگلی گل سنیا دے آقا فرمان دے نے فرمایا جیڑا بندہ انہاں دناں دے اندر صدقہ خیرات کر داوے اے صدقہ دیم دے اللہ دی راہ دے اندر اللہ عام دناں نالوں زیادہ انہاں دناں دے اندر صدقہ دیم دا ڈبل ثواب عطا فرما دیندے نے اے مسکیناں تے خرچ کریا کر غریباں تے خرچ کریا کر اس مہینے دے اندر تے تیسری گل سنیا دے آقا فرمان دے نے ذوالحجہ دے مہینے دے اندر قرآن جیڑا بندہ پڑھ لیندا وے قرآن پڑھ دا وے اللہ ڈبل ثواب عطا کر دیندے نے عام دناں دے اندر ایک حرف پڑھیے اللہ 10 نیکیاں دیندا جے تے جیڑا بندہ اس مہینے اندر رب دا قرآن پڑھ دا اللہ ایک حرف دے بدلے اس بندے نو 20 نیکیاں عطا فرما دیندا وے اے قرآن پڑھنا اس مہینے دے اندر بڑا افضل ہے اگلی گل سنیا دے میرے آقا نے فرمایا اے نوجوانوں اے یوم عرفہ 9 ذی الحجہ دا دن آن والا وے اس دن میرے آقا علیہ السلام روزہ رکھ دے سن تے سانو حکم دیتا وے اے 9 ذی الحجہ یوم عرفہ دا جڑا بندہ ایک روزہ رکھ لیندا وے میرے آقا فرمان دے نے اللہ اس ایک سال پچھلے تے ایک سال آن والے دے اللہ گناہاں نو معاف کر دیندا دے اے 2 سال گناہاں دا کفارہ ادا ہو جاندا وے اے جیڑا بندہ یوم عرفہ اے 9 ذوالحجہ دا روزہ رکھ لیندا وے میرے ابیرا اے عمل چھوٹا وے اللہ پاک نے اجر و ثواب بڑا زیادہ رکھیا وے اے نہ چھڈیا جے 9 ذوالحجہ دا روزہ اے چاند دناں تو بعد منگل والے دن 9 ذوالحجہ اے انشاءاللہ الرحمن
اسا سارے 9 ذوالحج دا روزہ رکھنا کو انشاءاللہ اللہ 2 سال دے گناہاں نو معاف کر دے اے ایتھے زندگی اندر اپنے گناہاں نو معاف کروا لے تے قیامت والے دن پچھتاندا پھرے گا اللہ سانو توفیق عطا فرما دے اگلی چوتھی گل سنیا دے آقا فرماندے نے جیڑا بندہ ایس مہینے دے اندر جیڑا بندہ اللہ پاک نو نیک اعمال بڑے پسند نے جیڑا بندہ ایس مہینے دے اندر اللہ دی رات دے اندر صدقہ خیرات کر دے اللہ پاک کو دیوی زندگی دے گناہ معاف کر دے دے میرے ابیرہ اگلیاں گلہ سنیا دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دا حکم تے قرآن سنیا دے لَن يَنَالَ اللَّهُ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُ التَّقْوَىٰ يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ كَذَلِكَ فرمایا اے مسلمانوں اے جڑی تسی قربانی کر دیو نا اللہ تک نہ خون پہنچ داوے نہ گوشت پہنچ داوے اے جڑی قربانی کر دیو نا اللہ تے تقوی دا ثواب عطا کر دینے اللہ تیریاں نیتاں دا ثواب دینے میرے ابیرہ قرآن ایک پاسے تے حدیث سنیا دے آقا فرمان دینے انما الاعمال بالنیات فرمایا اللہ عمل نیک ہوئے نیت خالص ہوئے اللہ اجر و ثواب عطا کر دینے سارے عمال دی قبولیت نیت ڈپینٹ ہوندی دے میرے ابیرہ توجہ کرے آپ دے دراؤ میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ استطاعت رکھ دیا ہویا مسلمانوں اے حدیث سنیا دے آقا فرمان دینے جیڑا بندہ استطاعت رکھ دے قربانی دی نہیں کردہ فرمایا اللہ پاک اسم بندے دے مال دے اندروں برکت اٹھا لیں دے دے ہزارہ کروڑاں دا کاروبار لیکن ہم دے حضرت جی استطاعت کوئی نہیں قربانی دی 25,000 اللہ دی راہ دے اندر لان تو قبران والے اللہ پاک اس بندے نو جڑے 5 پیسیاں دے اندر کنجوسی کر دے اللہ اس بندے نو بیماریاں اندر ازمیشاں دے اندر مبتلا کر کے رکھ دینے مسلمان گھر دے اندر جادو دا حملہ وے جس گھر دے اندر جنات دا بسیرہ وے انتے اسی لوگاں دے گھر جانے ہر کاری جکڑیا ہویا جنات دے اندر اونا واسطے اے گل سنیا دے اللہ دے رستے دے اندر قربانی لے کے اپنے گھر دے اندر جانور ذبح کر دے اور جڑا خون نکلے گا اللہ تیرے گھر نو جادو جنات دے حملے تو محفوظ کر دے گا جانور بہا دے او دا خون اپنے گھر دے اندر اللہ دے رستے دے اندر اللہ آن والیاں بلاواں نو ٹال دے گا اللہ آن والیاں تکلیفاں نو ختم کر دے گا میرے ابیرہ میرے آقا فرمان دینے جڑا بندہ استطاعت رکھ داوے او اللہ دے رستے دے اندر قربانی کرے اور قربانی نیت دا نام دے تقوی اللہ ویندہ ایتھے بندے جانور لے کے بداران دے اندر نمیش کر دینے بکرے لے کے حضرت جی میں 90 لاکھ دا بیڑا لیا میں 10 کروڑ دا اونٹ لے لیا نا میرے بھائیو اللہ پاک نے نیت دیکھنی ہے ریاکاری اللہ پاک نو پسند نہیں جانور لے کے تے آج کل ایسے لوگ بھی موجود نے نیت دل اندر گل اے ہے میرے کزن نے بڑا بیڑا لیا اسی اس تو بڑا لوانگے انہیں اونٹ لیا اسی 10 اونٹ لوانگے اے ریاکاری ہے اللہ پاک تے تیری نیت نو دیکھنا چاہتے نے اللہ پاک سانو ریاکاری تو محفوظ فرما دے وے نام مسلمانوں رب دی رضا دی خاطر کریا کر کوئی بھی نیکی والا عمل ہووے اللہ دی رضا شامل ہووے کسے نو بخا کے کی ہو جائے گا اللہ
اللہ پاک نو دکھایا کر۔ میں کئی بندے ایسے ویکھے نے اور قربانی کر دین کسے نو پتہ ہی نہیں اور گوشت تقسیم بھی کر دینے۔ اگلا مسئلہ سنیا دے آندھر حضرت جی اونٹ کوئی بھی جدو گوشت اسا کرنا ہے آپ بندہ رکھ سکتا ہے اور کرام دے اندر رکھ سکتا ہے، آپ بھی اپنی قربانی دا گوشت کھائے اور غریبہ مسکینہ دے اندر بھی دے دے وے، کسے غیر مسلم کافر نو گوشت نہ دیتا جائے۔ اگر پھر بھی کوئی آ جائے دروازے تھے آ جاوے او تو انہوں منگے اللہ واسطے انہوں دے دیتا جائے۔ اور اگلی گل میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اونٹ ذبح کرے او دا ایک گوڑا بن لیا جائے، او دی گردن تے ایک نرم جگہ ہوندی ہے اوتھے رکھ کے چھوری نو چلایا جاوے۔ حضرات تیسری گل سنیا دے اے جڑے کئی کسائی ایسے نے آندے نے کھال اسی لوانگے اور اسی گوشت بھی لوانگے پھر اسی تیرا جانور ذبح کرانگے، انہوں نہ گوشت دینا نہ کھال دی گل کرنا، اپنی جیب دے اندروں انہوں مزدوری دینا بہتر ہے۔ ایک کھال دا سودا کر کے گوشت دا سودا کر کے یہ جائز نہیں۔ اگلی گل میرے نبی علیہ السلام نے فرمایا اے جڑیاں کھلا اتر جاندیاں نے انہوں رب دے رستے دے اندر دے دینا بہتر ہے، یہ نہیں کہ بیچ کے پیسے لینا بہتر۔ اور نبی علیہ السلام نے فرمایا خالص نیت اللہ دی رضا ہوئے، جڑا بندہ رب دی رضا دی خاطر کردا ہے۔ اور کئی ایسے مسئلے نے جڑے حضرات اسی کئی بندے سنو پتہ ہی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فرمایا پہلے نماز پڑھو تے پھر قربانی کرو۔ نبی علیہ السلام جا رہے ایک بندے نے نا جانور ذبح کیتا، خون نکل رہا ہے، تو نبی علیہ السلام گزرے دروازہ کھڑکایا، فرمایا کی کیتا ہی؟ اللہ دے رسول غریب یتیم مسکین بیوہ عورتاں دروازے تے کھڑیاں، تو میں نے ترس آ گیا تو میں ایک قربانی کر لئیے۔ نبی علیہ السلام نے میں نماز ادا کی تھی یا نہیں کی تھی؟ اللہ دے رسول فرمایا تیری قربانی نہیں ہوئی، یہ صدقہ ہو گیا، نماز پہلے پڑھ۔ اللہ کہتے ہیں فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فَصَلِّ دا مطلب ہے نماز ادا کرو، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، پہلے نماز پھر قربانی۔ اللہ تعالیٰ نے خود نبی علیہ السلام نے فرمایا قُلْ إِنَّ صَلَاتِي، میری نماز وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي، نبی علیہ السلام نے فرمایا قُلْ إِنَّ صَلَاتِي، میری نماز وَنُسُكِي، میری قربانی وَمَحْيَايَ وَمَمَاتِي، میری زندگی میری موت للہ رب العالمین، اللہ واسطے وے قربانی کرنی اللہ واسطے، نماز پڑھنی اللہ واسطے، تیرا جینا مرنا اللہ واسطے۔ جدو اللہ واسطے ہوئے گا پھر تینوں کوئی چیز نقصان نہیں پہنچا سکے گی۔ او میرے بھائی عمران گجر صاحب باہر بیٹھے نے چند دن پہلے کئی شر عناصر لوگاں حاسدی لوگاں نے 7-8 فیر مارے، اللہ پاک نے بچایا، او سامنے بیٹھے نے، اللہ انہوں لمبی زندگی عطا فرما دے وے۔ وہ ایسے گولی ایک وج جائے بندہ بچدا نہیں، تے جنہوں رب بچاوے انہوں کوئی مار سکدا نہیں، جے مار سکدا اللہ پاک صحت عطا فرما دے وے۔ فرمایا قربانی تو پہلا نماز ادا کرنا۔ اگلی گل سنیا دے کئی بندے نا بڑے جھوٹ مار دینے، تو کی کیتا ہے؟ اندھا میں 10 ویڑے 5 بکرے تے انہا کچھ ایسا کیتا ہے، اے میں جھوٹ بول دینا یہ جائز نہیں۔ اللہ دی رضا دی خاطر جیڑا بھی عمل ہوئے اللہ پاک دی رضا شامل ہونی چاہی دیئے، تے جیڑا بندہ ریاکاری کر لیندہ ہے او دا کوئی عمال اللہ دے ہاں قبول نہیں جے ہوندہ۔ اللہ دی رضا دی خاطر کرنا، اوکھیاں سوکھیاں ہو کے قربانی والا عمل ضرور کریا کر، اے حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ اگلی گل سنیاں دے خلیل الرحمن پیغمبر جدوں اللہ پاک دے رستے دے اندر قربانی کی تھی، اللہ پاک نے قبول کر لی، دنبا آیا، اسماعیل علیہ السلام دا نکاح ہویا، حضرت ابراہیم علیہ السلام الگ نے، اسماعیل الگ نے، کئی سال بیت گئے، تے رب کائنات نے قرآن اندر ذکر فرمایا عزیزان من
میرے مسلمان میراؤ حضرت ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ میرے ابیرا رب دے نبی نے دوویں رب کائنات نے انام دا ذکر فرمایا آکھیا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیا فرمایا ابراہیم ساڑھے سچے نبی نے اے قربانی والا عمل گزرے آوے تے حضرت ابراہیم اپنے گھر دے اندر بیٹھے نے اچانک دل دے اندر اے خون جوش پیا مار داوے نا اے خون جوش ماریا خون اے خونی رشتے یاد آندے جنا توڑیا کر اے پہلے خون دے رشتے ہوندے سن ہون رشتے آمدہ خون ہونداوے میرے ابیرہ خونی رشتہ ابراہیم علیہ السلام نو بیٹا اسماعیل یاد آگیا وے میرے ابیرہ سواری لئیے اے سواری لے کے اپنے بیٹے نو ملنا واسطے آرنے بیٹے نو میرے ابیرہ رستے دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو اے سواری تے سوار آئے نے تے آکے حضرت اسماعیل دے گھر دم دروازہ کھڑکایا میرے ابیرہ نوجوانوں اے باپ دروازے تے آوے تے بندہ خوش ہو جامدہ دے اے ماں باپ دروازے تے آوان انہوں وے کے متھے باٹ نہ پایا کر والدین دا استقبال کریا کر محبت نال حضرت ابراہیم دروازہ کھڑکایا اللہ اللہ ترجمہ سنیاں دے اللہ والا تڑپیاں دے ایک دن خلیل آئے ملنے زبینوں ایک دن خلیل آئے ملنے زبینوں بارویں سبد ہماری اسماعیل نو اسماعیلہ کسے آواز لگائیا پہ آمدی خوشبو اللہ بکری بنائیا آمدی جسنو سنو جس دے دل دی صفائیا حضرات جویں باب کہندہ میرے پترہ اسماعیلہ جنہیں ماں باپ بکھار دینے تے اے آواز مٹھی جڑی ہوندی دے بندہ کاری صاحب بھی کہہ لوے بندہ حضرت صاحب بھی کہہ لوے بندہ بڑے بڑے تعریف اندر جملے بول لوے تے جڑی خوشبو تے سکون ایسا آواز دے اندر وے میرے پتر وے اقبال پتر میرے والوے خنا علامہ اقبال اللہ پاک نے بڑی عزت دیتی ہے فرمان دینے آج ماں ٹور گئی ہے تے لوگ علامہ کہہ کے بھی پکار دینے علامہ اقبال تے قائد پاکستان کہہ کے بھی پکار دینے علامہ المشرق کہہ کے بھی پکار دینے لیکن جیڑی آواز ماں دے اونا ہونٹاں تے ہوندی ہے بے اقبال پتر انج دیاں آوازاں تے سکون نہیں جے ہوندا اپنے اللہ جنہاں دے ماں باپ زندہ نے اللہ خدمت دی توفیق عطا فرما دے وے اے ماں پہ زندہ نے کدی کدی نام دے کول بہ جایا کر اینا ہمیشہ نہیں رہنا ایک دن اینا نے ٹور جانا میں اللہ اللہ ترجمہ سنیاں دے ابراہیم نو بیٹے دی محبت لے کے دروازے تے آ جان دیئے تے رو کے آواز دے کے کہیں دینے ایک دن خلیل آئے ملنے زبینوں بارویں سد ہماری اسماعیل نو
اسماعیلا اسماعیلا کسے آواز لگائی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی پر آؤندیے اسنو جس دے دل دی صفائی دل صاف رکھیا کر ماں باپ دے بارے تے اگلی گل سنے دے درا حضرت اسماعیل علیہ السلام کر آئے تے آکے آمدے نے اے خوشبوواں آ رہیاں نے کون آیا دروازے تے حضرت ابراہیم حضرت اسماعیل دی بیوی آمدیے داری تھی رنگی ابراہیم نام سی پیار تے شوقو توانو کہیں دے سلام سی داری تھی رنگی اسماعیل نام سی اجنا دے ابو زندہ نے باپ سامنے آ جاوے بندے دے دکھ سارے مک جام دینے تے کئی بندے ترس دے پھر دے رے حضرت جی اے میرے ابو دی تصویر عید آ رہی ہے تے اسا قربانی کرنی ہے تے کاش ساڈا ابو قربانی اندر ساڈے نال ہوندا باپ ٹر گیا تے اسی اپنے ابو دیاں تصویراں ویکھدے رہنے خوشیاں دے موقع تے باپ پتر نو تتی ہوا بھی نہیں جے لگن دینا توپ دے اندر محنتاں مزدوریاں کر کے زندگی باپ زندہ ہوئے تے پتر ساری زندگی عیش و آرام دی زندگی بسر کر دا جے تے باپ تو بعد کے غم خار کوئی نہیں جے ہوندا باپ تو بعد کے دل دے اندر محبت رکھ ہزارہ رشتے لب جام دینے اپنے باپ نو کدے بھی ناراض نہ ہون دیویں تو جتھے مرضی پہنچ جاویں اللہ تینو عزت دیوے تے باپ دے پیرام دری بیٹھے کرنا اپنی ماں دے پیرام در بیٹھے کر تے جدوں اے گل کیتی ہے اسماعیل دا اپنا بھی بڑا دل کر دے اوے سواریاں تھی تے کوئی نہیں سفر بڑا لمبا ہوندا انہاں دا اپنا بھی دل سی میں جا کے اپنے ابو ابراہیم نو مل کے آواں جنہاں ساری زندگی رب دے حکم دے اوپر گزار دیتی ہے اللہ جنہاں دے ماپے زندہ نے اللہ تا حیات سایہ سلامت فرما دے وے تے آمدیے داری تھی رنگی ابراہیم نام سی پیار تے شوقو توانو کہیں دے سلام سی چگاٹھے بینگی کوئی گل سمجھائی ماپے آمدی خوشبو اللہ وکھری بنائی پر آمدیے اسنو جس دے دل دی صفائی تے کرا کے آمدنے تے خوشبو میرے ابو دی جاپ دی ماپے آندیاں خوشبو ماں رب نے اللہ دا بنایا ہوندیاں نے فرما بردار پترانو آندیاں جے نا فرمانا نو نہیں آندیاں تے خوشبو میرے ابو دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آئے تے آکے پوچھیا ایتھے ہستی کوئی آئی ماں پہ آمدی خوشبو اللہ بکری بنائی پر آمدی اسنو جس دے دل دی صفائی
آندی اے لال رنگ دی داری تے سلام دے کے کہہ گے اے جڑا چگاٹھ تیری ٹھیک نہیں، تیرا گھر بڑا سونا میں۔ تے اگلی گل ابراہیم نے نم دی بیوی نو پوچھیا گھر دے حالات کیویں دے؟ آندی شکار کھا کھا کے اک گیا، زم زم پی پی کے اک گیا، نشکری کی تھی رب دی۔ تے اگلی گل سنے آمدی ہے حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے جانی بدبخت ہوتے ابو ہمارے سی، جانی بدبخت ہوتے ابو ہمارے سی، آگ وچ چھلانگ لا گئے رب دے پیارے سی، اس دے حکموں چھری میری گل تے چلائی ماں پیام دی وہ اللہ وکری بنائی پر آندیے اس نو جس دے دل دی صفائی۔ حضرات اے دساں دیناں دا قربانی دا تعلق حضرت خلیل الرحمن پیغمبر دے نال جنہ ساری زندگی مطیع ہو کے رب کائنات دے سارے حکمانوں پورے کر دیتا۔ ازمائشاں نبیاں تے بھی آئیاں، حضرت خلیل الرحمن پیغمبر نے جڑا بیٹے نو ذبح کرنا والا عمل کیتا، اللہ نو اینا پسند آیا، حکم دے دیتا قربانی دا۔ اللہ دا اسی حکم مان کے انشاءاللہ دال ذو الحج نو اور عید الاضحیٰ والے دن اساں جانور ذبح کرنے نے۔ یاد رکھیا جے جدو ذبح دے بیلے اے دعا لازمی پڑھنی بسم اللہ اللہ اکبر کہہ کے اللہ دی رضا دی خاطر جلدی جلدی جانور نو ذبح کرنا یہ نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ اللہ کے دعا ہے اللہ سانو سارے نو جو سنیا سنایا میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد